کدھر جاندیاں نے جہنم نو جاندیاں نے پہلے YouTube تے جی کیوں ہوئے تے تو ڈگی ہوئی گل ہوئی ہے پہلو میری لکیر آوے کہ جی تیر ہی دس دیندے نے اور کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا ایتھے نبی دے سامنے مہمان بیٹھے نے ہتھاں دیاں لکیراں تے دور دی گل ہے اللہ دا نبی چہرے پیا ویندا تے چہرے ویکھیاں وی پتہ لگدا ایک گل میں کولوں آکھی ہے قرآن دی گل ہی سپارہ 12 سورت دا نا سورہ ہود وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ دیکھے قرآن کلیجے ٹھنڈے تیرے نہ ہو کہ اپنی قسمت تے رویا کر وہ قرآن ہی کہتا جن سینے نہیں ٹھار دینے تے دل منور نہیں کر دینے اللہ فرماندے نے اپنے دل وچ میرا خلیل ڈر جاندا ہے مہماناں نوں پہچان نہیں سکدا کہ جدوں مہماناں نے سمجھیا اللہ دا خلیل ڈر گئے نے گھبرا گئے نے پریشان ہو گئے نے تے او مہمان جانچ جاندے نے پاپ جاندے نے تے کہندے نے ابراہیم لا تخف انا ارسلنا الی قوم لوط اے ابراہیم جی ڈرو نا تسی تے سانو پہچان دے ہی نہیں تسی تے سانو جان دے ہی نہیں اللہ میں تیرے قرآن تو قربان اج میرا جی کردا ہے کہ میں کثرت نہ رب دا قرآن پڑھاں اللہ اے رات نو ٹھیڈے کھا کے لوڈ شیڈنگ وچ تیرے قرآن دے جڑے پروانے آئے نے تے ہنیرے چ بیٹھے نے اللہ انہاں دا آنا قبول انشاءاللہ ہن تسی یزدانی دی جتھے تقریر سنو گے قرآن دی تسی بارش دیکھو انج بدل کاموں کیوں چڑھے کرے گا کتاب و سنت دا اور انشاءاللہ آ کے تواڈے دلاں دی زمین تے وس جائے کرے میں دس رہا ہاں جدوں گل ہو گئی نہ گھبرا نہ ڈر انا ارسلنا الی قوم لوط تو سانو پہچانیا نہیں سانو جانیا نہیں اسی تے رب دے فرشتے ہوں تینوں بیٹے دی بشارت دین واسطے آئے ہیں تے قوم لوط تے عذاب لے کے آئے ہیں اے انہاں اپنی جان کر پہلی تے گل ہے وہ ساڈے شار سب کینچی والے کینچی تے پھیر سن شرک نو وہ آندے سن پہ جے نبیاں نو علم غیب ہوندا جے نبی نو غیب دا علم ہوندا تے جیڑا مشورہ بہ کے بیویاں پہ کردیاں سن نبی نو پتہ نہ لگدا اور بولو نبی نو پتہ نہ لگدا پر پتہ لگا نہیں اچھی بولو پتہ لگا لگدا تے ادو ہی ہے جدوں رب دس دے وہی دے ذریعے دس دے تے گل اج چنگی طرح اونج تے لاہور وچ رہندے ہو گل یاد رکھیا کرو علم غیب دی تعریف ہے جیڑا بغیر دسن دے علم حاصل ہوئے بغیر ذرائع دے ہوئے بغیر آلات دے ہوئے انہوں علم غیب آندے نے تے جیڑا دسیا ہوئے انہوں علم غیب نہیں آندے انہوں انباء الغیب آندے کی آندے نے انباء الغیب انہوں انباء الغیب آندے نے اے دسیا گیا ہے تے دسیا تے میں بھی دس سکنا اور دسیاں تے میں بھی دس سکنا یہ کہڑی ایڈی گل ہے کہ میاں
یہ نبی دی تعریف ہے. نبی جڑی غیب دی گل دسدا اپنے کولوں علم پا کے نہیں دسدا، رب کولوں علم وحی پا کے دسدا ہے. تے جنہ چ رب نہیں دسدا نبی نو پتہ لگدا بالکل نہیں. جے پتہ لگدا دیکھو نا یوسف علیہ السلام دے بھرا بیٹھے نے تے ایک مشورہ پہ ایک مشورہ تے نہ سنایا جنہاں دی بیویاں دا تے بھرا کی مشورہ کرتے نے اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین. اینو قتل کر دیو، اینو مکائی دیو، ہاں کام ہی مک جائے. اور پڑھے لکھے آئے ہو نا، ایمان نہ دسو جدو بھرا بہ کے یوسف علیہ السلام دے مارن دا قتل کرن دا خوچ سٹن دا منصوبہ پہ بناندے نے، یعقوب نبی نو پتہ لگا؟ بولیا کرو. یہ پتہ ادوں لگ جاندا یعقوب نبی نو کہ پتراں نے اج وکھریاں بہ کے میٹنگ کیتی ہے تے پھر کدی اپنے پتر یوسف نو نال توڑ دے؟ وہ پتہ ہی نہیں لگا، پتہ ہی نہیں لگا. میرے برادر لے گئے تے جا کے خوہ وچ سٹ دتا. آئے واپس روندے کلاندے آ گئے تے کتے نو خون بھی لا لیا. آندے نے ابا جی لا تغمنا علی یوسف، لا تغمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ. ساڈے نال کر دیو نا، دیکھو ساڈے نال کر دیو، اسی تے بڑے امین جے، اُن تانوں تے ساڈے تے ایمان نہیں، تانوں ساڈے تے ایقان نہیں، تانوں ساڈے تے اطمینان نہیں. ساڈے نال کر دیو، کر دتا جا کے سٹیا. سٹ کے تے ہون آندے نے اے ابا جان تسا مننا تے نہیں. انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. ابا جی بھرا نو لے گئے سا، اتے جا کے کھیڈ ملن لگ پے تے اسی ذرا دور کھیڈتے کھیڈتے نٹتے پجتے چلے گئے. پچھوں بگیاڑ آ کے تے ساڈے ویر نو کھا گیا ہے. جی تسا مننا نہیں، ساڈے ویر نو بگیاڑ کھا گیا. گلاں تے مکدیاں نہیں جے میں انہاں وچوں کڈی جاواں، پر دسنا کی چاہنا وا اللہ دے نبی نو کوئی پتہ نہیں کہ پتر نو بگیاڑ لے گیا ہے کہ پتر خوچ پیا ہویا ہے. اوے آ جے نیڑے خوہ کنان دا اوتھے ڈگے رہے نے پے رہے نے تے جیل میں غائب ہوندا تے جا کے سویرے کڈ کے لے آوندے. یہ ساگلے تے روندے آئے نا جدو پتہ لگا تے پھر سویرے ادو ہی اول تے جانا چاہیے سی. تے تسی تے آندے ہو الحمدللہ ماشاءاللہ. لو جی ٹیپ ریکارڈاں والے ہو تہاڈی خوراک بھی پوری ہو جانی انشاءاللہ. ہن بیٹھے رہا جی جنہ ٹیپ کا لانی ہو ذرا سارے پکھے نہ چلاؤ، ایک دو چلاؤ. والسلام خوچ پے رہے نے کنان تو خوہ قریب سی. یعقوب نو پتہ لگا. ہن ذرا اگے گل سن لو. تے ہن کئی سالاں دے بعد 40 سال لنگ گئے یا 80 سال لنگ گئے. ہن کی ہویا؟ ہن جناب مصر وچوں چلیا قافلہ تے یوسف علیہ السلام دی قمیض لے کے تریا. اے قرآن آندا فلما فصلت العیر
قال ابوهم انی لاجد ریح یوسف لولا ان تفندون. اج اینے سینکڑے میلاں تو کرتا تر پیا تے اودی خوشبو آن لگ پئی ہے. بیٹا قریب سی کھوہ چ ڈگا, پتا باپ نوں لگا, لیکن اج سینکڑے میلاں تو خوشبو آندی ہے. گل کی ہے؟ پوچھن والا پوچھدا اے یعقوب پیغمبر جی جدوں تہاڈا یوسف بیٹا کھوہ چ پیا رہیا تے تانوں پتا نہ لگا, اج تسی آندے ہو کہ مینوں خوشبو آ رہیاں نے, گل کی ہے؟ تے جواب دیندے نے جیڑا آب زر نہ لکھن دے قابل ہے. فرماندے نے سجنا گل اے گہے بر تار میں آلہ نشینم, گہے بر پشت پائے خود نبینم. اور ساڈا نبیاں دا تے عجب حال ہے, جدوں اللہ نہ دسے ادوں تے میاں سانو جتی دے تلے دے تھلے دی چیز دا علم نہیں ہوندا, تے جدوں اللہ دس دیندا وہی دے ذریعے پھر اسی اسمان دیاں گلاں وی دس دینے. میرے برادر آ ویکھ لے مولانا آندے نے جیکر غیب ایسی باب آدم تائیں دانا بھول کے کنک دا کھام دینا, تے جے پتا سی جنت چوں نکل جانا نیڑے اس درخت دے جام دینا. تے جے پتا سی اگ نے ساڑنا نہیں چھال اگ وچ ماری تے کی ماری, جے پتا سی چھری نے کٹنا نہیں قربانی پتر دی تاری تے کی تاری. تے فرماندے نے جیکر غیب ہے سی یعقوب تائیں 40 ورے روگے لنگام دینا, جے پتا سی نو جھڑک پینی پتر لئی دعا سنام دینا. تے جے کر غیب سی نبی پاک تائیں کھانا کھانے یہودن دا جام دینا, او جے پتا سی کھانے چ زہر ملیا اللہ بوٹیاں تائیں غلام دینا. میرے برادر میں دس رہا ہاں اللہ دے پیغمبر جناب خلیل الرحمان علیہ السلام نو پراؤنے کی آندے نے, اے ابن کثیر نے گل لکھی ہے تواڈے میں علم چ نویں لیاون لگا. قاریو حافظو طالب علمو سنو, ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ جدوں مہمان کھانا نہیں کھاندے تے ابراہیم علیہ السلام فرماندے نے کھانا کھاؤ. اگوں کی آندے نے اے جناب ابراہیم علیہ السلام جی اسی تے کبھی بغیر قیمت دے کھانا کسے دے کروں کھادا ہی. کچھ جمعراتی مولوی تھوڑے سن لے آئی جاؤ تے کھائی جاؤ. وہ آخر لگے اچھا بغیر قیمت دے کھانا نہیں کھاندے ہوندے تے میں کدی قیمت لے کے کھوایا ہی. انہاں آخیا تھا پھر کھانا ہی نہیں. انہاں آخیا میں کدی معاوضہ لیا جے تے اج دا کوئی شیخ ہوندا نا انہیں بل لیا کے اگے دھر دینا سی لا اتنے روپیے خرچ آئی دے تے کھا لے. اللہ دے خلیل فرماندے نے پراؤنیو تساں کدی بغیر بل دین دے کھانا نہیں کھادا تے میں کدی لیا ہی نہیں, ہن کی کریے؟ فرماندے نے اچھا
میں بھی ہوں تے کولوں بل لینا ہی ہے، کھانے دا معاوضہ لینا ہی ہے، کی لینا ہے؟ ابراہیم علیہ السلام فرماتے نے صدقے جاواں قربان جاواں، فرمان لگے میرے کھانے دا مینو معاوضہ دے دیو، پیسے دے دیو، کی لینا ہی؟ فرماندے نے پڑھو بسم اللہ الرحمن الرحیم، اے پراؤنیو جے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے کھانا کھاؤ گے تو ابراہیم نو تواڈے کھادے دا مل مل جائے گا۔ اے ابن کثیر نے روایت لکھی، سبحان اللہ سبحان۔ پتہ لگا کہ بسم اللہ دا رواج ادو بھی ہے سی، اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام دے زمانے۔ او ادو پیچھا نہ لے چلا ذرا تانوں، آؤ ذرا پیچھا لے چلا۔ آواز آندی ہے سپارہ ویکھو باہر وہیں نکل آندا ہے، اللہ فرماندے نے وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، قرآن میں تیرے تو لکھ ورا قربان جاواں، وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِن تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنْكُمْ كَمَا تَسْخَرُونَ فَسَوْفَ تَعْلَمُونَ مَن يَأْتِيهِ عَذَابٌ يُخْزِيهِ وَيَحِلُّ عَلَيْهِ عَذَابٌ مُقِيمٌ حَتَّى إِذَا جَاءَ أَمْرُنَا وَفَارَتِ النُّورُ قُلْنَا احْمِلْ فِيهَا مِنْ كُلِّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔ اے میرے نو جی جی میرے رب جی، ذرا دھیان نہ قرآن سنیا دے۔ اللہ میں کی کراں، فرمایا ایک کشتی بنا لا، تیرے آکھے تے نہیں لگ دے، ہن میں انہاں ڈوب کے ہی مارنا ہے۔ اللہ کشتی نے بنا لئی ہے، فرمایا ہن تو انج کر، کل نحمل فیہا من کل زوجین اثنین۔ اے میرے پیارے نو جی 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 رب جی، اے دے وچ ہر چیز دا ایک ایک جوڑا بٹھا لو۔ اللہ میں ہر چیز دا ایک ایک جوڑا بٹھا لیا، فرمایا بٹھا لیا دے تے اے جڑے بندے تواڈے تے 80 ایمان لے آئے نے انہاں نوں وی سوار کر لو۔ 950 سال واز کیتی تے 80 بندے مسلمان ہوئے۔ کنے بندے بولو؟ 80 بندے مسلمان ہو گئے۔ اللہ تیرا لاکھ شکر ہے، ہن تے وہابیاں دا فلڈ آ گیا۔ خدا کی قسم جدھر ویکھی ہے نا وہابیاں دا ہی نہیں پیا، وہابیاں دا ہی لوگ کرن کی لوکی سمجھ گئے نے۔ لوگ اوکھے بھی ملوانیاں بڑے کیتے نے نا، اور روز تے ٹیکس ملوانیاں دے ساہ نہیں لہن دے، کتے جمعیاں ٹیکس پیندا، مریاں ٹیکس پیندا، کتے جمعراتاں دا ٹیکس، کتے کلاں دا ٹیکس، کتے تیجیاں دا، کتے ساتیاں دا، کتے چالیاں دا، کتے کونڈیاں دا، کتے عرساں دا، کتے میلیاں دا۔ اے سارے ٹیکساں کو بچنا جے تے اہل حدیث ہو جائے، اہل حدیث ہو جائے۔ اس واسطے لوگ تڑا تڑ ہو رہے ہیں کہ مہنگائی بہتی ہے، روز ختم دوانا والا کھاندا، اس واسطے لوگ تڑا تڑ اہل حدیث ہو رہے ہیں۔ سودا سچا بھی ہے، سچا بھی ہے،
تے سستا بھی ہے، سچا بھی ہے، سچا بھی ہے تے سستا بھی ہے. یعنی میرا مسلک سچا بھی بڑا، سچا بھی بڑا تے بولو سستا بھی. مریا جمیا کوئی ٹیکس نہیں پیندا، سارا کھاتا ہی کھلا، سارا کھاتا ہی. ایمان نہ دسو پہ جن پیو دا چاڑیا کر لینا انہیں کو 10 سال اٹھن جوگا رہ جانا. کل نا ایک آدمی میرے کو آیا ہوں جی ساڈے پنڈ ایک بڑا زمیندار ہے، کو 15 مربے دا مالک، انہیں پیو دا چاڑیا کیتا تے نال نوواں نو نے کانٹیاں دی جوڑی جوڑی بھی پائی ہے پیو دے چاڑیے تے. میں خیال ہے یہاں نواں دے روز ہی سورے مرن جنہوں نے سونا پی گیا. تے ساڈے سیالکوٹ پر میں ایک دفعہ گیا جلسے پہ، اتے ایک مولوی صاحب نے وہ چاڑیے دے ختم پڑھنے واسطے آئے تے جیڑا ختم پڑھان والا سی نا پیو دا مر گیا سی. وہ آندا میاں جی دعا کریا جے میری ماں 5-6 سال کڈ کے مرے. وہ آندا کی گل ہے؟ آندا جی گل کی ہے کہ ان کو 5-6 سال تو اٹھن جو کہ نہیں رہ گئے، چاڑیے اتنے ماں کو وقفہ پا کے مرے 4 سال. یہ ساریا مصیبت ادھر ہی جے ساڈے ول بولو، ساڈے ول گفت و مفت کم، دین سوکھا سستا سچا کھرا یہ ملے گا اور خالص کتاب و سنت دا دودھ ملے گا تے خدا دی قسم اٹھا کے کہنا اینا تھنا وچوں دے. دیکھو نا دودھ چو کے تر گئے کاموں کیوں آ جائے گجرا والے یا رائے وینٹو آ جائے لاہور دودھ چو کے. ایمان نہ دسو خالص رہندا؟ جتھے گڈی کھلونا اتنے نلکا کوئی نہیں لبدا. لاہور آن تک کچی لسی بھی مت ماری جاندی ہے، وہ بھی آتی ہے توبہ اللہ میری توبہ. کچی لسی دی بھی توہین کر دینا وہ دودھی دودھ ویچن والا. تے اگاں جدوں جانا ہے حلوائی دے کول انہیں اپنا بھی کھاتا پورا کرنا ہے. پھر انج سمجھو کہ دودھ چ پانی نہیں پیا، پانی چ دودھ پایا. دودھ خالص رہندا؟ ہوں جناب دودھ خالص لینا جے نہ تے دودھی کولوں ملنا نہ حلوائی دی دکان چ ملنا، اونوں ہی ملنا جڑا جا کے مجھاں دے تھنا نو آپ پھڑ لے گا، اونوں دودھ خالص مل سکتا. جڑا مجھ دے تھن آپ پھڑ لے، اور رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا کہ اگر تسا خالص دین لینا ہے تو پھر اگوں مولوی پھر امام پھر امامہ دے امام پھر امامہ دے امام پھر انہاں دے شاگرد پھر انہاں دے شاگرد پھر انہاں دے شاگرداں دے فتوے پھر کتے جناب فقہ کتے قیاس کتے اور دودھ خالص جویں نہیں نہ رہندا ایویں انہاں نے دین خالص نہیں رہن دتا. دین خالص رہنا دے تے کتاب و سنت اپنے ہتھاں وچ پھڑ لو. ایک ہاتھ وچ قرآن پھڑ لو، دوجے ہاتھ وچ نبی دا فرمان پھڑ لو. جویں اس بندے نو دودھ خالص ملدا جڑا مجھ دے تھن آپ پھڑ کے چو لوے، ایویں دین اونوں خالص ملے گا جو مسلک اہل حدیث کے مطابق سجے ہاتھ وچ قرآن پھڑ لے، کھبے وچ نبی دی حدیث پھڑ لے. ورنہ دودھ خالص مل سکدا؟ دین بھی خالص مل سکدا؟ ایتھوں ملے گا دین خالص ملے گا. اللہ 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 جی میں بٹھا لیا ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لیا تے میں 80 بندے بھی وچ بٹھا لے نے. کنے بندے؟ 80 بندے. دیکھو گل سننے والی جے نبی نے 950 سال واز کیتی ہے، 80 بندے مسلمان ہو گئے، لیکن رب دا کرنا ہے وے اپنی بیوی بھی مسلمان نہیں ہوئی تے بیٹا بھی مسلمان نہیں ہویا. چراغ تھلے ہنیرا جی مولویاں دے اپنے بال بچے ہے کدی مسیتے وڑے ہی اللہ ماشاء اللہ. لوگوں آخن گے مسیتے آیا کرو،
اپنی بیوی نو ڈردا جے اینو نماز واسطے اٹھایا تو روٹی نہیں پکنی. مولوی ڈردا اپنی بیوی نو نماز واسطے آندیاں بھی ڈردا. بولو آندیاں بھی ڈردا. مولوی جو آیا ایتھے کی ہے نبی نوح دا پتر بھی مسلمان نہیں تے بیوی بھی مسلمان نہیں. اور جنہ دی قسمت توحید آ گئی ہے رب دا شکر ادا کریا کرو. اللہ تواڈے پاک تواڈے نصیب چنگے کیتے نے تے توحید تو آسرائی کی. پروانے ہو اے سودا قسمت نہ ملتا جے قسمت نہ. بابا جی آندن لگ جنت کوثر میرا اور دوروں آمن والے لگنی جنت کوثر میرا دوروں آمن والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے. فرماندے نے عربوں حبشوں شام عراقوں چانن گیا اگیرے باج نصیب نبی دے چاچے رہ گئے نی وچ ہنیرے. حبشے تو بلال آ کے مسلمان ہو جاندہ تے اپنے سکے چاچے مسلمان ہوئے. 80 بندے مسلمان ہو گئے نے پر نوح نبی دا بیٹا کشتی چ نہیں چڑھیا کیونکہ ایمان نہیں لے آیا. اللہ ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لیا تے فرمایا میرے نوح ہن کی کرنا ہے. فرمایا رب جو تو کہنا اوہی میں کرنا ہے. فرمایا وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور رحيم. پھر آپ کو سبحان اللہ بسم اللہ دیکھو جی وہ بسم اللہ پھر آئی جے. اے میرے نو جی رب جی اپنی کشتی نو توڑ لے. اللہ میں توڑاں کیویں؟ فرمایا وقال اركبوا فيها بسم اللہ. کہو سبحان اللہ. بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم. دیکھیں بسم اللہ کتنا تری ہے. اے نوح نبی نو حکم ہو رہا ہے اے میرے نوح نبی اپنی کشتی بھی توڑنی تے میرے نام دے ہلارے توڑ دے. بسم اللہ مجرے میرے وقت تک نہ ذرا قرآن کی زیادت کر لا. بسم اللہ مجرے و مرساہا ان ربی لغفور رحیم. بے نصیباتوں جدو بس چلانی ہوئے ٹرک چلانا ہوئے کشتی چلانی ہوئے وہ دے اتے تو لکھیا ہوندا سٹیرنگ دے اتے لکھیا ہوندا ہی تورے کی کچھ لکھیا ہوندا. اسی تے گیڑی نہیں نہ سکتے تو تیرے مشکل کشا کنے نے حاجت روا کنے نے. کدی تے داتا صاحب نو پیا پکارنا ہے کدی آنا اے بہاول حق میرا بیڑا تک معین الدین اجمیری تو کشتی پار لا میری. تے کدی آنا امداد کن از رنج و غم آزاد کن در دین دنیا شاد کن یا شیخ عبد القادر. او میاں کدی کسے نو پکارنا کدی کسے نو پکارنا پیا. اے اللہ میں کشتی توڑ لگا کی کرا؟ فرمایا میرے نو بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم. اللہ تواڈے سینے منور کرتا ہے. درب
بجائے قرآن سن کے نہ خوش ہو جایا کرو. اللہ کی کرا فرمایا میرے نام دے ہلارے اپنی کشتی نو ٹھیل دے. جدوں بھی کدی سواری تے سوار ہوو نا بس تے بو گھوڑے تے چڑھو تے پڑھ لیا کرو بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم. اتنی مٹھاس ہے نا قرآن وچ خدا دی قسم ہے کہ شاید بھی اتنا میٹھا نہیں جتنا قرآن میٹھا. اللہ میں توڑ لئیے کشتی تر پیے وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ وَنَادَىٰ نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَعْزِلٍ يَا بُنَيَّ ارْكَبْ مَعَنَا وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ. کشتی جا رہی ہے رب دے نام دے ہلارے. کدے نام دے؟ رب دے نام دے ہلارے کشتی جا رہی ہے. انج ویکھیا تے او کنارے تے پتر کھلوتا نظر آ گیا ہے. اور میاں جدو نبی نے ویکھیا کہ میرا بیٹا تے کشتی چ نہیں چڑھیا جنہ چر کنارے تے نظر نہیں ماری نبی نو پتہ نہیں لگا کہ پتر کتھے وے. انج کر کے نظر آیا تے اسی ویلے ہی باپ دی محبت جوش وچ آندی ہے تے کہندے نے یا بنی ارکب معنا یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین. پتر آیا جا تو کیوں پیچھے رہ گیا ہے کافراں دے نال نارو میری کشتی تے سوار ہو جا. تے پتراں دا صحابی اعلان جبل یغسمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم الا من رحم الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین. اے قرآن ویکھیا کہ بیٹا جڑا نہیں سوار ہویا اللہ کی گل ہے. اے کتے تے میری کشتی چ بہ گئے نے بلے بہ گئے نے باندر سور رچ بہ گئے نے. اللہ میرا پتر تے بیوی سوار نہیں ہوئے. فرمایا ہے میرے نو جی رب جی گل سن لو قیامت دیاں کندا تک میں دسنا چاہنا وا کہ میرے کاغذاں دے اندر جیڑا مشرک ہے او کتیاں نالوں وی پلیت تے سوراں نالوں وی پلیت ہے. تیری کسی کتے بلے سور تے سوار ہو سکتے نے مشرک سوار ہو سکتا اتی بولو سوار ہو سکتا. پتہ لگا رب دے نزدیک مشرک پاویں نبی دا بھی پتر ہوئے وہ سورا کتیاں نالوں بھی بدترین ہے. اے جے قرآن اللہ تانوں شرک تو بچائے اللہ تانوں بدعت کولوں بچائے. میں دسنا یہ چاہنا دیکھیا نبی نو بھی آندا بسم اللہ مجریہا و مرساہا. کہو سبحان. ایک ایک جگہ تو کئی مسئلے حل ہوندے نے. دوجا مسئلہ حل ہویا کہ پاویں نبی دا پتر ہوے جے نبی دے آنکھے نہیں لگدا تے بخشیا جائے گا. ایتھے آندے نے جی شاہ جی نے لے ترنا جی سانو پتہ نہیں شاہ جی نے آپ کہڑے ٹوئے چ ڈگنا ہے. سید دی سین نو سلام تے سین تے سور نو بھی لگدی ہے. سین نو کا دی سلام سید جے مستنڈا کتا بلا لچا لفنگا شرابی پنگی ہے اور دی سین نو سلام نہیں. سین نو سلام ہوئے تے سور نو سین نہیں لگدی. اونوں نہیں سلام بگی چرسی نو اور سلام تے اونوں ہے
جیڑا خدا دی توحید دا علم بردار ہے تے آمنہ دا لال دا سچا وفادار ہے. میں تے انہوں سید ماننا پاویں حبشے دا بلال ہی ہوئے. کعبہ رب دی قسمیں میرا بلال لگا ہوندا جہاں ساری سیرتاں پڑھ کے میرا بلال لگا ہوندا حبشی غلام ہے تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خلیفے نے تے ویکھیا میرا بلال لگا ہوندا ہے تے میرے فاروق باہر نکل کے کھلو گئے نے. پوچھن والیاں پوچھیا کی گل ہے؟ فرماندے نے جا سیدنا میرا بھی سردار بلال لگا ہوندا میرا سردار بلال لگا ہوندا فاروق اعظم دا سردار. اللہ جے پتر بھی پیو نبی دی آنکھیں نہ لگے تے بخشیا جا سکتا؟ مینوں بابا جی یاد آئے. بابا جی کمال کدی شیر لکھ لو نا اج تے تر جاؤ. بابا جی آندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں. بیبیو تسی بھی سن لو اللہ تانوں ساریاں نو نبی دے لڑ لائے. آمین اچھی کہہ دیو. جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں. جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں. اگے میں ہیر پڑھنا پیا. کوئی آندا فلانا شعر سناؤ فلانا شعر سناؤ. جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں. اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں. تے گل سننے والی ہے. مولانا کہندے نے جس نے نافرمانی کی آکے نان پتر وانگو جنہیں پیو دی پیا کردا ہے. او جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی او قد پار سلامت گئیاں غرق ہویاں وچ پانی. اللہ تعالی نبی دے لڑ لائے. میرے برادر میں دس رہا ہوں کہ بسم اللہ دی نہیں برکات نے کہ پھر کشتی چلتی گئی ترتی گئی ترتی گئی چلتی گئی ترتی گئی تے کتھے پہنچی ہے؟ جودی پہاڑ تے پہنچی ہے. اور بسم اللہ دی برکت جڑے سوار ہو گئے نے وہ تے تر گئے نے بچ گئے نے چڑھ گئے نے تے جڑے نہیں بیٹھے بسم اللہ دی برکت دی وجہ تو جڑے نہیں بیٹھے وہ ڈب گئے نے تے رڑ گئے نے. اللہ تانوں بچا کے رکھے. میرے برادر میرے عزیز یہ ہے خدا دے نام. دیکھا کتھوں کتھوں ہو کے آندا پیا. آ تینوں میں ایک نبی نال ملاقات کراواں. لے چلا تینوں ایک نبی دے کول. یہ سپارہ نکلا 19واں سورت دا نام ہے سورہ نمل. وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُّبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ
انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولا عرش عظیم. اور قرآن دھیان نہ سنو تے اج دا موقع. وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون. لا يسجدوا لله الذي يخرج الخبا في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون. الله لا إله إلا هو رب العرش العظيم. اللہ دے پیغمبر جناب سلیمان علیہ السلام انج کر کے حاضری لاندے نے تے کی آندے نے مال یا لار الہد ہد. او مینوں ہد ہد نظر نہیں آندا. بولو ہد ہد نظر ہد ہد نظر نہیں آندا. پتہ لگا کہ جتھے ہد ہد سی اوتھے نبی. اچھی بولو اچھی. جتھے ہد ہد سی اوتھے نبی تے جتھے نبی سی اوتھے ہد ہد. نب کا مسئلہ حل ہوا کہ نا. جتھے ہد ہد اوتھے نبی کوئی نہیں. جتھے نبی ہے بولو اوتھے ہد ہد. اے یزدانی نہیں ہوں آندا بلکہ کلام ربانی آندی ہے. مال یلا الہد ہد مال یلا الہد ہد مال یلا الہد ہد. ویکھ لو اے رب دی چٹھی آ رب دا اشتہار. کئی لوگ آندے نے یزدانی تو تقریراں کردا سے اشتہار لکھدا سے تینوں تد خنجر وجے نے. او خدا دی قسم اٹھا کے کہنا وا تیرا تے وسدار ہوگی نہیں تے تیرے تے ٹائے رب بھی چڑھ جائے. اے جی چٹھی لکھن والا تیرے خنجراں کولوں بھی نہیں بچ سکدا. رب تیرے ٹائے نہیں نہ چڑھدا پیا. نہیں تے اے جا قرآن نازل کر کے انہاں کولوں بچ سکدا. رب بولو. جڑا رب آندا کہ نبی ہر تھاں حاضر ناظر ہوندا اے رب کہہ کے تے انہاں کو بچ سکدا سی. بولو. ویکھو نا اللہ دا قرآن کہندا نبی دے متعلق کہندا تے نبی آپ کہندا مال یلا اور الہد ہد ام کان من الغائبین. کہو سبحان اللہ. جاؤ قرآن میں تیرے تو لکھ برا قربان. دو گلاں. دوجی گل اے کہ نبی نو جے حاضر ناظر بھی نہیں تے علم غیب بھی پتہ ہی نہیں ہد ہد کتھے وے. غصے چ نبی آیا. یہ گلاں ہن میں ساریاں قرآن دیاں پہ کردا جے پنجابی وچ تے غصے وچ آ کے کی آندے نے لا اعذبنہ. میرے وال دیکھو لا اعذب اے سپارہ 19 دے لا اعذبنہ عذابا شدیدا. آپ لوے نا ہد ہد لا اعذبنہ عذابا شدیدا. آ لوے ہاں اج میں اینا کٹ کٹ کے مارنا کہ چمڑی ہدیر دینی ہے کھل لا دینی ہے. جی اسی پنجابی چاہتے ہیں نا آ لے پترا تیری چمڑی نہ لا دیتی. اللہ دا نبی لا اعذبنہ عذابا شدیدا او لاذبحنہ او لیاتینی بسلطان مبین. یا تے چمڑی لا دیاں گا تے یا میں ذبح کر دیواں گا اولا اذبحنہ. یا ہد ہد نو میں ذبح کر دیواں گا
او لیاتینی بسلطان مبین، یا میرے اگے آ کے کوئی معقول عذر پیش کرے گا، غیر حاضری کوئی وجہ پیش کر دے گا، جی انہیں معقول وجہ نہ پیش کیتی تے مار مار کے چمڑی ہو دے دیواں گا۔ یہ گلاں گسے نہ اللہ دا نبی پیا کردا ہے، فما کا غیر بئی فقال احطتم بما لم تحط به وجئتك من سبع بنبأ یقین۔ وہ تو ہود ہود آ جاندا آندا اے اللہ دے نبی جی غصے وچ آئے ہوئے ہو، احطتم بما لم تحط به، میں وہ خبراں لے کے آیا، اے نبی جی تانوں اس خبر دا پتا، بولو پتا، اے نبی جی تو اے قرآن جے خدا دا قرآن، تانوں اس گل دا پتا نہیں جدا میں پتا لے کے آیا۔ وجئتک من سبع بنبأ یقین، میں نبا شہر وچ سبا شہر وچوں ایک نبا لے کے آیا، یقین دی خبر لے کے آیا، محکم پکی خبر لے کے آیا۔ اے کی خبر لے کے آیا؟ ہائے ہائے صدقے جاواں، خود ہو جاندا وجدت امرأة تملکهم وأوتیت من كل شيء ولها عرش عظیم۔ ترجمے دی سمجھ آ رہی ہے؟ ایک ایک آیت دا ترجمہ۔ اے جناب میں ایک ملک وچ گیا، او دا نام سبا ہے، میں اتھوں دی ملکاں نو تک ویکھ کے آیا ہاں، او بہت وڈے عرش دی مالک ہے، تخت دی مالک ہے، تے کی کردے نے، کی ویکھ کے آیا؟ وجدت، میرے نال دیکھو، وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ۔ ہائے ہائے ہائے، وہ ایڈی کو سریا ہود ہودی ایڈی کو تے مولوی تیرا 5 سیر دا کھوپر ہے، پر او دے وچ او گل تے غیرت نہیں آندی جیڑی اینی کو سری والے ہود ہود نو غیرت آئی ہے۔ غیرت کی آئی ہے؟ آندا وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ۔ اے اللہ دے نبی جی میں ویکھ کے آیا کہ او بلقیس تے او دی قوم سورج نو سجدہ پہ کردے نے من دون اللہ، اللہ نو چھڑ کے سورج نو پوجدے نے۔ اللہ دے نبی میرے کو برداشت نہیں ہویا۔ ایک کلام پڑھ رہا ہوں، سب دا مالک اللہ، سب دا مالک، جڑے بزرگ نے کوئی گل نہیں، بزرگ نے لیکن جڑے میرے نوجوان بھرا اپنا سجا ہاتھ چوک کے اللہ دی وحدانیت دی گواہی دو۔ سب دا مالک، پیچھے تک آواز آنی چاہیے، سب دا مالک، سب دا مالک اللہ۔ سب دا مالک اللہ ایک ایسا کلام ہے کہ میرے رب نے مینوں اس کلام دی وجہ نال بہت زیادہ عزتاں تو نوازیا، اور میرا یقین ہے کہ جڑا رب دا نام بلند کردا ہے رب دا نام بلند کر دیندا ہے۔ اس واسطے تسی شرمانا نہیں، گھبرانا نہیں، مل کے میرے نال اللہ دا نام لینا ہے، انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ سماعت کرو کہ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، بولو سب دا مالک، سب دا خالق اللہ، مل کے سب دا مالک
ایک شے دے وچ تو جگ دی ہر ایک شے دے وچ اودا نور تجلا سب دا میرا خیال ہے کہ آپ یہ جو تعاون کر رہے ہیں اگر یہی تعاون ہی آپ کرتے رہے نا بولتے رہے تو یہ میرے لیے کافی ہو جائے گا. بلند آواز ایک بار کہہ دیں سبحان اللہ. ہاں سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ تو جگ دی ہر ایک شے تجلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ. اور توجہ پوری توجہ کہ میرا مالک میرا اللہ اونچیاں شانہ والا اونچیاں شانہ والا سارے جگ دا پالن ہارے ہر ایک دا رکھوالا ہر ایک دا رکھوالا سارے جگ دا پالن ہار ہر ایک دا رکھوالا کون شرما کے نہیں خوش ہو کے کون اللہ سارے جگ دا پالن ہار ہر ایک دا رکھوالا اللہ. ہوں اللہ دی وحدانیت دی گواہی دین واسطے کوئی ہاتھ تھلے نہ ہوئے اودا کوئی شریک نہیں جگ تے اودا کوئی شریک نہیں جگ تے دی ذرا صدا نہیں چاہیے اودا کوئی شریک نہیں جگ تے اودا کوئی شریک نہیں جگ تے او اصلا تو کلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ تو جگ دی ہر ایک شے دے وچ تو جگ دی ہر ایک شے دے وچ اودا نور تجلا سب دا مالک اللہ سب دا خالق اللہ. پنڈ دے میرے بھرا بیٹھے ہو اہل ذوق اہل نظر لوگ بیٹھے ہو بابے بھی بیٹھے ہو ماشاءاللہ. میری گل بڑی آسان ہے توجہ کرنا کہ لکڑی دے نال چینل یوٹیوب تے چلدا ہے جی پوری توجہ ایک بار سچا ہاتھ چوک کے کہے سبحان اللہ. توجہ کہ لکڑی دے نال لویا تردا سچے کول پرانے پرانے نسبت باجوں کچھ نہیں لبدا کہہ لوگ سیانے کہہ لوگ سیانے نسبت باجوں کچھ نہیں لبدا کہہ لوگ سیانے میری نسبت میں ہوں اپنی نسبت دس رہا اگر تاری نسبت بھی آئی ہے تو پیار دسے گا توجہ کہ نسبت باجو کچھ نہیں لبدا کہہ لوگ سیانے کہہ لوگ سیانے جے تو رب نو راضی کرنا اللہ نو راضی کرنا جے تو رب نو کرنا متنی دا
بیٹھے سے میرے ڈر سی میں سوچ رہا سی میں اٹھ کے واپس چلا جاؤں انہاں میری گل نہیں سننی لیکن اتنے آ کے میرے محسوس ہو رہا ہے کہ جیا پگا دے لوگ اہل قدر لوگ نے پھر ایک بار کہہ دو سبحان اللہ جے تو رب نو راضی کرنا در در دینا جاوی در در دینا جاوی جے تو رب نو ملنا چاہنا در در دینا جاوی در در دینا جاوی مسجد دے پوے آ کے مسلح سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ سب دا مالک اللہ تو جگ دی ہر ایک شے دے وچ تو جگ دی ہر ایک شے دے وچ اودا تجلا سب دا مالک اللہ سب دا مالک اللہ اور چھڑ دے بندیا تو نہ شکری شکر دی تسبیح پڑھ لے میں اگلی گل دس رہا تو کی کرنا ہے کی کریں گا تو پھر کی ہوئے گا توجہ کہ چھڑ دے بندیا تو نہ شکری شکر دی تسبیح پڑھ لے شکر دی تسبیح پڑھ لے قاری صدیق صاحب تہاڈی نظر کہ اپنے آپ نو رب دی رضا وچ انج دا راضی کر لے انج دا راضی کر لے رب دی رضا وچ اپنے آپ نو انج دا راضی کر لے انج دا راضی کر لے کرے جسم دا لولو سجدے کرے جسم دا لولو سجدے کرے جسم دا لولو سجدے دل بولے سب دا مالک اللہ سب دا خالق اللہ کہہ دو سبحان اللہ سب دا مالک اللہ سب دا خالق اللہ میرے رب نے ہر چیز بنائی کائنات دے وچ کوئی ایسی چیز نہیں جڑی میرے رب نے نہ بنائی ہوئے لیکن میں ایک ایسی گل کر رہا ایک چیز ایسی ہے کہ جڑی اللہ نے نہیں بنائی بڑی متنازع جی گل ہے کہ اللہ نے ایک چیز نہیں بنائی